اچھا، کدی کدی سانوں انج نہیں لگدا جداں ساڈی لائف کجھ ان بیلنس جیہی ہو گئی آ؟ مطلب صبح اٹھدے نال ای بیگم نوں کہندے ہونے آں کہ جلدی کر، ناشتہ بنا، دیر ہو گئی، دیر ہو گئی، میں کم تے جانا۔ اگوں اوہ کہندی ہونی کہ پہلے نکے نوں چپ کراواں یا تینوں ناشتہ بنا کے دیواں؟ گیس آ نہیں رہی، اتوں سلنڈر وی ختم ہویا پیا۔ جدوں کم تے جاندے ہونے، اوتھے وی کوئی چبل متھے لگ جاندا ہونا۔ بندے دا دل کردا کہ سالا اس زندگی دے دیوے نوں پھوک مار کے بجھا ای دیوے۔ اج دی ویڈیو دے وچ اساں ایہناں چیزاں تے ای ڈسکس کرنی آ۔ تے ویڈیو نوں لائک کرنا، چینل نوں سبسکرائب کرنا تے بیل آئیکن دبانا، ایہہ سارا کجھ تساں خود ای کرنا اے۔ سب توں پہلی گل تاں ایہہ آ کہ اساں ایہہ سمجھن دی کوشش کرنی آ کہ کس کس چیز دی وجہ توں ساڈی لائف ڈسٹرب ہوئی ہوئی آ۔ مطلب ایہہ آ کہ کس چیز دی وجہ توں ساڈی زندگی نوں دیمک لگی آ۔ اوہ پنجابی چ کہندے نیں کہ گھن لگ گیا۔ آہ وڈیاں عورتاں کہندیاں نیں کہ بھئی ساڈی خوشیاں نوں تے کوئی گھن جیہا ای لگ گیا۔ پہلے نمبر تے آندا لائف پارٹنر۔ مطلب ایہہ آ کہ اگر تہاڈی بیوی تہاڈے نال کوآپریٹو آ تے فیر تہاڈی ایہہ زندگی جنت بن جاندی آ۔ لیکن اگر تہاڈی زنانی نوں ہٹھ دھرمی کرن دی عادت آ، ہر سدھے سوال دا الٹا جواب دین دی عادت آ، تے فیر تہاڈی ایہہ زندگی دوزخ توں کم نہیں ہوندی۔ فیر کدی کدی بندے دا دل کردا کہ اس سالی توں بندہ جان ای چھڑا لوے۔ دوجے نمبر تے آؤندے آ معاشی مسائل، ملکی حالات دا ٹھیک نہ ہونا، مہنگائی، بے روزگاری دا ہونا۔ مطلب ایہہ کہ تسی کم تے جاندے ہونے، کدی دیہاڑی لگدی، کدی نہیں لگدی۔ ملازم پیشہ افراد واسطے وی مہینے دا آخری ہفتہ کسے کرب توں کم نہیں ہوندا۔ کوشش کریا جے کہ ایہناں دناں دے وچ کسے تنخواہ دار بندے توں 500، 1000 ادھارا نہ منگ لیا جے، ورنہ ایہناں تہاڈے گل پین وی نہیں رہنا۔ تیسرے نمبر تے آؤندے آ رشتے، جنہاں دی وجہ توں انسان نوں اپنی زندگی ان بیلنس جیہی لگن لگ پیندی آ۔ مطلب اے جدوں رشتیاں دے وچ کھٹاس آ جاوے، جدوں کوئی اپنا بیگانہ لگن لگ جاوے، جدوں برادری دے وچ بندے نوں کوئی گھاہ نہ پاوے، مطلب اے ہر بندہ بندے توں کنڈ کر کے لنگھ جاوے، تے اوداں وی انج ای لگدا کہ جداں ساڈی زندگی کجھ ان بیلنس جیہی ہو گئی آ۔ ویسے تساں نوٹ تاں کیتا ہونا اے کہ جدوں بندہ کسے لائن دے وچ لگا کھڑا ہووے، مطلب ایہہ کہ کسے آٹے دی لین وچ ای کھڑا ہووے، تے بندے نوں خود نہیں سمجھ آ رہی ہوندی کہ لین کیہڑی جگہ توں ٹیڑھی آ۔ لیکن اگر کوئی بندہ دور توں ویکھ رہیا ہووے تے اوہ دستی تہانوں دس دیندا کہ فلانی جگہ توں لائن ٹیڑھی ہو گئی آ۔ اسے طرح جدوں تہانوں خود نوں سمجھ نہ آ رہی ہووے کہ ساڈی لائف وچ کی مسئلہ اے، تے فیر کسے نہ کسے کول بہہ کے مشورہ کر لیا جے، کسے توں پچھ لیا جے، یار ایہہ مینوں دس نا، ایہہ میرے مسئلے مسائل نیں، ایہدے وچ مسئلہ کیہڑی گل توں خراب زیادہ اے میرے واسطے؟ نہیں تے اپنی لائف دی گڈی نوں بریک لا کے اک جگہ تے بہہ کے چھاں تھلے سوچو کہ کی وجہ اے جیہدی وجہ توں ساڈی لائف تھوڑی ڈسٹرب جیہی آ۔ پہلے اس وجہ نوں لبھو، فیر اوہدا سولوشن کرو۔ ایہہ ساریاں واسطے دعا گو ہاں کہ اللہ تعالیٰ تہاڈے دامن نوں خوشیاں نال بھر دیوے۔ ملدے آں اگلی ویڈیو وچ۔ اللہ حافظ۔